الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتبع سبیل من اناب الی صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے، جنہ دے اندر اللہ کریم نے مومناں نو ارشاد فرمایا واتبع سبیل من اناب الی، اس بندے دے پیچھے پیچھے چلو جڑا میری بارگاہ وچ رجوع لے کے آیا ہے، جڑا میری بارگاہ وچ جھک گیا ہے، میرے احکامات دے مطابق زندگی گزار رہا ہے، اس دے راستے دے پیچھے چلو۔ ایک اور مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا وَمَن يَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا، جڑا بندہ مومناں دے راستے تو علاوہ راستے نو تلاش کرے، اس راستے دے پیچھے چلے جڑا مومناں دا راستہ نہیں، رب فرماندا ہے پھر وہ جدھر چل رہا اسی انہوں ادھر ہی پھیر دیاں دے، لیکن انجام کی ہوئے گا وَنُصْلِهِ جَهَنَّمَ، اسی انہوں جہنم وچ پھر داخل کران گے، وَسَاءَتْ مَصِيرًا، اور جہنم بہت بری لوٹنے دی جگہ وے۔ تے اللہ تبارک و تعالی نے جنہ اپنے بندیاں تے خاص رحمت کیتی ہے، جڑے اللہ دے مقربین نے، جنہ اپنے آپ نو رب دی بارگاہ وچ ساری زندگی جھکا کے رکھیا ہے، انہاں وچوں ایک ہستی حضور سیدی غوث الثقلین شیخ عبد القادر الجیلانی رضی اللہ تعالیٰ عنہ دی ہے۔ آپ دی تعلیمات انہاں تو انسان اگر آشنا ہو جائے تو آپ دی تعلیمات او حسین اور نور والے راستے تے چلنے دا نام ہے۔ جڑا طالب حق کے جس بندے دا اے ارادہ ہے کہ میں حق نو تلاش کرنا ہے، او آپ دی تعلیمات تے اگر آگاہ ہو جائے، انہوں خبر ہو جائے، پھر اس دے مطابق وہ زندگی گزارے، تے گویا کہ وہ زندگی اس طرح گزار رہے آپ دی تعلیمات تو آگاہ ہونے تو بعد، جویں کسے پیاسے نو پانی مل جائے تے جتنی خوشی اس نو ہوندی ہے اس تو زیادہ اس بندے نو آئے گی۔ جس طرح کوئی بھوکھا کھانا کھا لے، اس دی بھوک ختم ہو جائے، جتنی خوشی اس نو ہوئے گی اس تو زیادہ خوشی اس نو ہوئے گی جڑا آپ دی تعلیمات تو خبر رکھن تو بعد، آگاہ ہونے تو بعد اپنی زندگی اسے طریقے دے مطابق گزارے۔ اور اسی طرح جویں ویرانے چپکے نال بہار آ جائے تے بندہ کہندا دیکھو جی کہ اتھے تے ہن بہار آ گئی ہے، لہراں بہراں ہو گئیاں نے، تے حضور غوث پاک دی تعلیمات تو آگاہ ہونے والا شخص، خبر رکھنے والا شخص اس تو بھی زیادہ خوش ہوئے گا۔ اور انہاں لوکاں دی تعلیمات تے عمل کرنا یہ کوئی قرآن و سنت دی مخالفت نہیں، کیونکہ انہاں لوکاں نے ساری زندگی جڑیاں تعلیمات لوکاں نو اگے دسیاں نے، وہ قرآن و سنت دا نچوڑ ہی دسیاں نے۔ ایک قاضی کولے ایک خاتون بڑھیا مقدمہ لے کے گئی، اس بڑھیا خاتون نے جسے مقدمہ کھڑیا تے قاضی انہوں کیا دس تیرا میں فیصلہ امام شافعی رحمت اللہ تعالیٰ علیہ دے دسے ہوئے قرآن و سنت دے مطابق جڑے انہاں مسائل کڈے نے
بلکہ اس نے صرف اتنا کیا کہ امام شافعی رحمۃ اللہ علیہ نے جڑے مسائل لکھے نے میں انہاں دے مطابق تیرا فیصلہ کراں یا قرآن و سنت دے مطابق. اس بڑھیا نے بڑا کمال جواب دیتا قاضی نو. انہیں کہا تو میرا فیصلہ امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ دے دسے ہوئے لکھے ہوئے مسائل دے مطابق کر، کیونکہ تیرے نالوں زیادہ قرآن حدیث دی سمجھ امام شافعی نو سی. تیرے نالوں زیادہ قرآن حدیث دی سمجھ امام شافعی رحمۃ اللہ علیہ نو سی. انہاں جڑے مسائل دا حل کڈیا قرآن و سنت چی سوچ بچار کر کے کڈیا وے، تیرے نو زیادہ فہم و فراست رب نے انہاں نو عطا کیتی سی. تے اسی طرح جڑیاں اے ہستیاں ہوندیاں نے انہاں نو اللہ کریم نے بہت کچھ عطا کیتے ہوندا ہے. تے حضور غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ انہاں دا راستہ اور راستہ ہے جڑا انعام یافتہ بنے آندا ہے. اللہ تبارک و تعالی نے قرآن کریم وچ ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم، کہ اسی دعا کرنے یا اللہ سانو سیدھی راہ چلا تے راہ انہاں لوکاں دی جنہاں تے تو انعام کیتا ہے. تے دوسرے مقام تے ہی اللہ تبارک و تعالی نے خود تفصیل بیان فرمائی ہے کہ کنہ بندیاں تے میں انعام کیتا ہے. الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، او بندے جنہاں تے اللہ نے انعام کیتا. رب فرماندا ہے او نبی نے، صدیق نے، شہید لوگ نے اور نیک لوگ نے. تو حضور غوث پاک نے ساری زندگی خود بھی نیک بن کے گزاری ہے، بلکہ کل بھی میں ذکر کیتا سی کہ آپ دے ہاتھ تے 1,00,000 بندیاں نے چور ڈاکو زانی شرابی بد کردار لوگ جڑے سن انہاں نے توبہ کر کے تے نیک بن کے زندگی گزاری ہے. اور 5,000 یہودیاں عیسائیاں نے آپ دے ہاتھ اسلام قبول کیتا سی. تے آپ دی تعلیمات قرآن و سنت دا نچوڑ ہی نے. تے آپ جس وقت تعلیم دے رہے نے لوکاں نو تے وہ تعلیم ہے کی ہے سانو پتہ ہونا چاہیے وے. آپ نے ایک مقام تے ارشاد فرمایا وے کہ بندے دے تمام کم اللہ دی رضا واسطے ہونے چاہیے نے. تے اس چیز نو آپ بیان فرماندے ہویاں فرماندے نے ان اردت ملک الدنیا والآخرہ فجعل کلک للہ عز وجل فتصیر امیرا ورئیسا علی نفسک وعلی غیرک انی قد نصحتک فاقبل نصحی. آپ فرماندے نے اے بندے اگر تو دنیا اور آخرت دی بادشاہی اور سرداری چاہنا ہے تو پھر اپنے تمام کم اللہ دی رضا واسطے کر دے. اس طرح تو امیر رئیس حکمران بن جائے گا. کس چیز سے حکمران؟ اپنے نفس تے اور اپنے تو علاوہ لوکاں دا بھی تو حکمران بن جائے گا. تے آپ فرماندے نے میں تنوں اے نصیحت کر سڑیا تے میری اے نصیحت پلے بنی. قد نصحتک میں تنوں نصیحت کر سڑیے فاقبل نصحی میری اے نصیحت پلے بنی. اور پھر دوسرے مقام تے آپ اپنے بیٹے حضرت سید عبد الوہاب انہوں نے وصیت کر دیا فرماندے نے علیک بتقوی اللہ و طاعتہ ولا تخف احدا سوى اللہ تعالی ولا ترجع احدا سوى اللہ تعالی ووکل الحوائج الی اللہ ولا تعتمد الا الیہ واطلبها جمیعا منہ ولا تثق باحد غیر اللہ التوحید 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 وجماع الکل التوحید. آپ فرماندے نے اے میرے بیٹے تیرے تے لازم ہے کہ تو اللہ تو ڈریں اور اللہ دی ہی اطاعت کریں، بندگی اللہ دی کریں. اللہ تو علاوہ کسے تو نہیں ڈرنا، اللہ تو علاوہ کسے کو امید نہیں رکھنی، اللہ تو علاوہ کسے تے بھروسہ نہیں کرنا. اپنی تمام ضرورتاں رب دی بارگاہ وچ پیش کر. پھر نال ہی فرماندے نے کہ رب تو علاوہ کسے کو نہیں منگنا. ولا تثق باحد غیر اللہ، اور اللہ تو علاوہ کسے تے تو بھروسہ نہیں کرنا.
تیرے تے لازم ہے اللہ دی وحدانیت دا اقرار، اللہ دی وحدانیت دا اقرار، اللہ دی وحدانیت دا اقرار۔ تے آپ فرماندے نے اللہ دی وحدانیت دا اقرار کیوں کرنا ہے کہ تمام عبادتاں دا مجموعہ اللہ دی وحدانیت دا اقرار ہے۔ لیکن اتھے ایک چیز یہ بھی ذکر کردہ جاواں، اللہ دی وحدانیت دا اقرار تے کرنا ہے۔ ایک شخص نے کہا جی کہ حدیث پاک چاہمدہ وے کہ لا الہ الا اللہ من کانا آخر کلامہ لا الہ الا اللہ داخل الجنہ، جس بندے دی زبان تے آخری کلمہ لا الہ الا اللہ آیا وہ جنت ہی داخل ہو گیا۔ انہوں نے کہا اگر کوئی بندہ صرف لا الہ الا اللہ پڑھے تو یہ مطلب ہے وہ جنتی ہے۔ تو پیر میرے علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ گل سن لئی، آپ فرمایا میں تنوں سمجھانا کہ لا الہ الا اللہ آخری کلمہ جی دی زبان تے ہویا جنتی ہے، اس تو مراد کی ہے؟ آپ فرمایا کہ ایک اشارہ تن جملہ بولیا گیا وے، حقیقت وچ مراد ہے کہ پورا کلمہ طیبہ کلمہ شہادت پورا پڑھنا ہے، کہ نبی کریم علیہ السلام دی رسالت دی بھی گواہی دینی ہے، اللہ دی توحید دا اقرار کرن دے نال نال رسالت دی گواہی دینی ہے، پھر بندہ جنتی ہوندا ہے۔ نبی دی رسالت دا اقرار نہ کرے، انکار کر دے تے صرف اللہ دی توحید دا اقرار کردا رہے تے پھر میرے علی شاہ صاحب فرمایا بندہ جنتی نہیں۔ اور اللہ دی توحید اور نبی کریم علیہ السلام دی رسالت دی گواہی دا مطلب کی ہے کہ اللہ رسول نے جنہ چیزاں تے ایمان رکھنا لازم قرار دیتا ہے انہاں چوں کسے ایک دا بھی انکار گویا کہ تساں اللہ دی وحدانیت دا اور نبی دی رسالت دا انکار کیتا ہے۔ مثلاً نبی کریم علیہ السلام نے اللہ دے پیغام جڑا وہی فرشتہ لے کے آیا سی نبی کریم علیہ السلام دی بارگاہ چ، اس وچ اللہ نے فرمایا کہ فرشتیاں تے بھی ایمان لیاوو، رسولاں تمام تے ایمان لیاوو، قیامت والے دن تے ایمان لیاوو، جنت دوزخ دے حق ہونے تے ایمان لے کے آوو۔ انہاں چیزاں چ کسی ایک چیز دا بھی انکار بندے نو مسلمان نہیں رہن دیندا۔ مطلب اے وے کہ جس چیز دا اقرار رب نے لازم کروایا ایمان واسطے انہاں ساریاں چیزاں دا اقرار ضروری ہے۔ تے اتھے بھی یہی مراد ہے کہ تو اللہ دے نال جو کچھ بھی توحید دا اقرار کیتا ہے نال دیگر بھی لوازمات ضروریات دین نے انہاں دا اقرار تیرے تے لازم ہے۔ اور اس تو اگلی چیز حضور غوث اعظم رحمۃ اللہ تعالیٰ علیہ اپنے مریدین نو نصیحت کر دیاں فرماندے نے کہ جس ویل تساں توحید دا اقرار کر لیا تے ذات رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال تہاڈی کامل وابستگی ہونی چاہیے، ادھوری نہیں ہونی چاہیے۔ تو اس دے بارے اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، تانوں جو رسول اللہ دین او لے لینا ہے، جڑیاں کماں تو روکن انہاں تو رک جانا ہے۔ واتقوا اللہ، اللہ کو ڈردیاں رہنا ہے۔ ان اللہ شدید العقاب، کیونکہ اللہ دی پکڑ اور سزا بڑی سخت ہے۔ تو حضور غوث پاک فرماندے نے کہ اے میرے مریدین علیکم بلزوم المساجد وکثرت الصلاۃ علی النبی صلی اللہ علیہ وسلم فإنہ لو نزل من السماء نار ما نجا منہا الا اہل المساجد۔ آپ فرماندے نے تواڈے تے مسجداں نو آباد کرنا لازم ہے۔ نبی کریم علیہ السلام دی ذات تے کثرت دے نال درود پاک پڑھنا لازم ہے۔ پھر اگے آپ نے بڑا کمال دا جملہ ارشاد فرمایا، آپ فرمانے کیونکہ اگر آسمان تو اگ بھی برسے تے اس اگ تو بچت ایک صورت ہی ہے کہ جڑے بندے مسجداں آباد کردے نے وہی اس اگ تو نجات پان دے۔ تے مسجداں آباد کس طرح ہوندیاں نے؟ صرف تعمیر نال نہیں ہوندیاں، عالی شان مساجد بنا دیتیاں جان لیکن انہاں دے وچ نہ نماز پڑھن والے آون، نہ قرآن پاک دی تلاوت کرن والے، نہ دین سیکھن والے، یہ معاملات جتنے ختم ہوندے جاندے گویا کہ ایک مسجد نو تسیں ویران کر رہے ہو، آباد نہیں کر رہے۔ اور نبی کریم علیہ السلام نے جڑیاں
قیامت دیاں نشانیاں بیان فرمائیاں نے، اودے وچ یہ ارشاد فرمایا سی کہ قرب قیامت نو مسجداں عالی شان بن جان گیاں لیکن منظر ویرانے دا پیش کرن دیاں۔ اج معاملات دیکھ لو معاشرے چ کہ بقایا جتھے کھیلاں دے میدان ہون، دیگر فنکشن ہون، اتھے کتنا اجتماع ہو جاندہ ہے، لیکن مساجد دی طرف، آبادکاری دی طرف کوئی توجہ نہیں دے رہے سی، جس دا پھر نتیجہ یہ ہوندہ ہے کہ سادے تے قہر برسدہ ہے، رحمت نہیں آمدی۔ ایک اور مقام تے حضور غوث پاک نے ارشاد فرمایا وَطِرْ إِلَى الْحَقِّ عَزَّ وَجَلَّ بِجَنَاحَيِ الْكِتَابِ وَالسُّنَّةِ ادخل علیہ وَيَدُكَ فِي يَدِ الرسول صلی اللہ علیہ وسلم، اے میرے مریدین تساں رب دی بارگاہ وچ پہنچو، لیکن کس طرح پہنچنا ہے؟ کتاب و سنت دے احکامات تے عمل کر کے، اور نال ہی ارشاد فرمایا کہ تساں جس وقت رب دی بارگاہ وچ پہنچنا ہے تے ڈائریکٹ نہیں پہنچ سکدے، تہاڈا ہاتھ رسول اللہ دے ہاتھ وچ ہوے۔ مطلب کی ہے کہ رسول اللہ دے وسیلے نال پہنچنا جے، اس تو بغیر تسی نہیں پہنچ سکدے۔ اے نے حضور غوث پاک دی تعلیمات، اور میرے امام شاہ امام محمد رضا فاضل بریلی رحمۃ اللہ تعالی علیہ حضور غوث پاک دی شان بیان کردے ہوئے آپ فرماندے نے نبوی می علوی فصل بطولی گلشن حسنی پھول حسینی ہے مہکنا تیرا۔ نبوی می کنوں کہنے ہیں؟ رحمت دی بارش۔ علوی فصل کہ حضرت علی دی اولاد ہی چنے، بطولی گلشن کہ کس گلشن دا آپ پھول نے؟ حضرت فاطمہ الزہرا دا گلشن ہے۔ حسنی پھول، حسنی پھول کیوں کیا ہے؟ آپ اپنے والد دی طرف امام حسن دی اولاد ہی چوسان، حسینی ہے مہکنا تیرا، اور اپنی والدہ دی طرفوں حضرت امام حسین دی اولاد بھی چوسان۔ یہ پورا نقشہ آپ دے نسب دا اللہ حضرت نے بیان فرمایا وے، اور اگے جا کے اللہ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ نے جس ویلے نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ بھی استغاثہ پیش کیتا ہے تے وسیلہ حضور غوث پاک دا دیتا ہے۔ تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا۔ یا رسول اللہ تہاڈی بارگاہ وچ سفارشی میں لے کے آیا حضور غوث اعظم نو، تہاڈا بیٹا تہاڈی اولاد ہے تے انہاں دا وسیلہ میں پیش کرنا، ساڈے تے نظر کرم فرماؤ۔ اے نے ساڈے اسلاف دی تعلیمات جڑیاں قرآن و سنت دے مخالف نہیں بلکہ اس دے عین مطابق نے۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔